والسلام على سيد الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين مولانا ومولى الثقلين أطيب الطيبين وأطهر الطاهرين حبيبنا محمد وآله وأصحابه إلى يوم الدين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. چاروں یار نبی دے سچے، چاروں یار نبی دے سچے تے نہ کوئی چواں ورگا، نہ اس دھرتی پیدا کیتا انہاں جان نثاراں ورگا، نہ کوئی جمیا نہ کوئی جاسی انہاں نبی دے یاراں ورگا، اعظم شان صدیق کیا پوچھ دئیں ایک یار ہزاراں ورگا. درود شریف. ہائے ہائے میرے دوستو تے بھراؤ، اج دی اے عظیم الشان محفل دیکھ کے دل خوش تھیندی پئی ہے. محبت والے، عشق والے، سرکار دی سینے وچ محبت رکھن والوں دا اجتماع گڈا سی. جتے محبت والے گد تھیندن اتھا اللہ دی رحمت دا نزول تھی ویندا. تے اج میری دل ایویں چاہیندی ہے تے اج دی محفل دے وچ میں بے عاشقیں دے سردار میٹھے محمد مصطفیٰ دے یار غار
حضرت ابو بکر صدیق دے بارے وچ کچھ بیان کراں. سرکار دے محبت رکھن والے یہ تقریر کو سن کے تے انہاں دے دل دے گوشے بٹھر پوسے. کیوں جو محبت والے کو محبت والی گال مزہ پئی دیندی ہے. سبحان اللہ. میرے محبوب ساری کائنات دے محبوب, مخلوق دے بھی محبوب تے خالق دے بھی محبوب, ہی محبوب دے پروانے ایں دیوانے میرے محبوب دے متوں سر قربان کرن والے جنہ ایک جھلک میرے جانب دا جلوہ دکھا, میرے سونے حبیب دا دیدار کیتا, انہاں اپنے سریں دے نظرانے پیش کر دیتے تے انہاں عاشقاں دی فہرست اٹھاؤ تے وہی فہرست دے اگوں اگوں پیش پیش نالا ابو بکر صدیق دا آندا. اے او صدیق ہے, اے او میرے محبوب دا پروانہ ہے جے میرے آقا دے اتے اپنی جائیداد ملکیت ہر چیز میرے آقا دے متوں فدا کر چھوڑی ہے. اے مہینہ مبارک جو چل رہا ہے ای مہینے دی 22 تاریخ سونے صدیق اکبر دا یوم ہے. ایدی تے سونے صدیق اکبر پردہ فرمایا. ای واسطے عشق والے محبت والے ابو بکر دی وہی عشق والی گال کو یاد کر کے اپنے سینے وچ عشق مصطفیٰ دی شمع روشن کریں دے. درود شریف, درود شریف. مسلمان بنن ڈاڈا آسان ہے, کلمہ پڑھن ڈاڈا سولا ہے, پر مسلمان تھی دکھاون مسلمانی دے رستے تے جلن اے گال ڈاڈی دکھی ہوندی ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا, یہ شہادت گئے الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا, مانو سمجھدیں تو مسلمان ہونا آسان ہے, لیکن اے مسلمانی آقا دے متھوں کلمہ پڑھن اے سر دا سودا کرنا ہے. حضرت صدیق اکبر بولو سبحان اللہ. ابتدائی وقت وچ میرے محبوب دے یار ہوندے ہن, ہاں میرے سونے نبی نبوت دا اعلان نہیں کیتا, لیکن ابو بکر دی حضور نال اگ وچ یاری ہے. ابو بکر تاجر رہا, واپاری ہا, واپار کرن واسطے اے شام دے ملک دے جلیا ویندے. جنے شام دے ملک وچ بحیرہ راہب دے آستانے تے آندا اے, رات پو ویندی اے, ابو بکر سو جاندا اے, نندر آ ویندی اے تے خواب دے وچ ابو بکر کو ایک عجیب منظر نظر پہ آندا اے. ابو بکر کیا دیکھدا اے تو آسمان تو اکڑا نور چمکیا اے, ایڑا تے نور چمکیا اے جو ساری دنیا وہی نور وچ روشن تھی گئی. تے او نور ساری دنیا وچ پھیل جاندا اے تے ول او نور سمٹ جاندا اے, گڈ ہو جاندا اے, کٹھے ہو کے ابو بکر صدیق دی گود وچ آ ویندے. اے رات دا خواب ڈٹھا, صبح دا عیسائیاں دا وڈا راہب وڈا عالم ہا بحیرہ وہی دے کول آ ویندا اے. سہی اج رات میں ایک عجیب خواب ڈٹھا اے, میں کو اے خواب دی کا تعبیر سنا. او راہب کہندا اے خدا تے کیڑا خواب ڈٹھے, عرض کریندا اے اج رات میں ایویں ڈٹھا جو آسمان تا روشنی آندی اے, ساری دنیا تے پھیل ویندی اے تے ول او روشنی میری جھولی وچ آ گد تھیندی ہے.
جدا اے خواب ہی سنیا تو اندے کن کھڑے تھی ویندن رڑ کر پوچھدا اے او خواب دے ساون والے سنا سنا تیرا نالا کیا ہے بیٹھا کتے شہر کیڑا ہی ذات تیری کیڑی ہے آکھے نالا میرا عبد الکعبہ ہے بیٹھا مکے دے شہر وچ تے ذات دا میں قریشی ہاں آکھے تے کو مبارک ہوے جو مکے دے شہر وچ آخری نبی آون والا ہے تو ایندا زندگی وچ وزیر ہو سی ایندے پردے فرماون دے پچھوں تو وی نبی دا پہلا خلیفہ تھی سی اے دیکھو تے نور دٹھا ہے اے نور نبوت ہے جڑا ساری دنیا وچ مٹھے محمد دا نور پکھڑوے سی ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے تے ول او سونا عربی تیری گود وچ آرام کرے سی اے خواب دسن والے میں تے کو مبارک دیندا تیرا خواب ڈاڈا سٹھا ہے ہن میرا ایک عرض منی جڑے تو وی نبی دا غلام بنی تے وہی سونے کو میرے بھی سلام چا آکھی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے خواب ڈٹھا شام دے ملک وچ تے ابو بکر واپس آندے جڑے مکے دے شہر وچ آندے تے مکے والے آکھیندن تے اے عبد الکعبہ سنئی تیرا یار اج کیا پیا گل ہیندا اے اج نویاں گلاں چا شروع کیتنس اساں سمجھدے ہسیں تے محمد وڈا دانا اے وڈا سچار تے امین اے پر اج تے اے الے کیڑیاں گلاں شروع کر دتیاں ابو بکر فرمیندے تے کیا پیا آکھے تیرا یار محمد مصطفیٰ پیا فرمیندے ہکڑے اللہ دی پوجا کرو بتے کو چھوڑ دے وہ لات منات عزا اے جھوٹے کوڑے خدا ہن انہاں دی پوجا نہ کرو ایویں پہ آکھو اللہ ابو بکر صدیق جدے اے گالیاں سن دے سدھا میرے دل پر محمد دے کول آویندے آکھے سی تیری میری اج دی یاری کونی اساں ننڈپن دے یار ہوں اج سنا اے مکے والے لوگ کیا پہ کھیندن حضور علیہ الصلوۃ والسلام فرمیندن ابو بکر تے کیا سنیا آکھے اے مکے والے کھیندن تا محمد پیا کھیندے میں اللہ دا آخری نبی ہاں ہکڑے خدا دی پوجا کرو کیا تے ایو اعلان کیتے حضور علیہ الصلوۃ والسلام فرمیندن ابو بکر میں کرے کوڑ نہیں مریندا میرا نالا امین تے صادق اے ابو بکر اللہ تعالی میں کو آخری نبی بنا دیتے اے ابو بکر میں بھی تے کو دعوت پیا دیندا تو بھی میرے اوتے کلمہ پڑھ کے مسلمان تھی ون ابو بکر عرض کریں دے یا رسول اللہ بلا جے تو سچا نبی ہے میں کو سنا تیرے نبوت دی نشانی کیڑی ہے معجزہ کیڑا ہے سرکار فرمیندے میرے نبوت دی تصدیق تیرا او خواب جے کو تے شام دے ملک وچ ڈٹھا سبحان اللہ اج لوگ بیٹھے نبی کو علم غیب کا نہیں ہے نبی نو غیب دا علم کو نہیں ارے اے غیب دا علم کو نہیں تے بیا کیڑا غیب دا علم تھیندے سبحان اللہ ہاں اے تے اج دی گل سنائے نے پر جے کو اج تھیندا پے میرے نبی پہلو بدھا چھوڑے کیویں تھی سی فلانے زمانے وچ کیا تھی سی فلانے زمانے وچ کیا تھی سی میرے سونے نبی اگواٹ ہر گل دا اطلاع کر دتے ہن مدینے شریف وچوں میں ایک کتاب خرید کیتے کتاب دا نالا ہے دلائل النبوت ترائے جلداں وچ بڑا پھلا زخیم کتاب ہے تے ہکڑا دلائل النبوت دا کتاب ہے جڑا امام بیہقی لکھیا ہے او نہیں اے جدید کتاب لکھیا گیا ہے لکھن والا نجدی ہے لکھن والا
نچدی ہے وہی لکھیا ہے میکنے وہ کتاب موجود ہے وہی کتاب وچ لکھدا پیا ہے تے میرے سونے نبی فرمایا جے کی کچھ اج تھیون والا ہے میرے دل پر نبی اج کروں اگ ہر گال بدھا چھوڑیے روایت پیانے دے کمپیوٹر اج ایجاد تھیا ہے کمپیوٹر اج ایجاد تھیا ہے اج کڑوں پہلوں کے کو خبر کان ہوندی ہے اے کمپیوٹر کیڑی شے پر میرے سونے نبی اگ وچ بدھا چھوڑیا تے ایڑیاں شیاں نکل وے سن جیں وچ مانو اپنا یادگیرہ محفوظ کر چھوڑے سن وہ حدیث دے کے پیچھے ہیٹھوں لکھدا پیا اے میرے سونے نبی دا معجزہ ہے اے میرے سونے نبی دے غیب دا علم ہے جے کو قیامت تے تھیون والا ہے میرے سونے نبی ہر گال اگ میں سنا چھوڑی اللہ ہکڑی روایت پیانے دے تو حضور علیہ الصلوۃ والسلام فرمیندے تے جدیں قیامت قریب تھی سی قیامت ویجھی تھی سی تساں دیکھ سو وتر الناس حفاة العراة يتطاولون في البنيان پیر اگھاڑے چلن والے لوگ تساں دیکھے سو تو وہ وڈے دنیا دار تھی وے سن وجہ ماڑیاں تے بنگلے اڑے ابا اج یہ تھیا ہے یا کون ہاں سرکار فرمیندن جڑا قیامت قریب تھی سی تساں دیکھ سو اپنے گھرے کو رنگ تے روپ کرے سن جویں یمن دیاں چادراں رنگین ہوندن انہاں تے پھول چٹر گل ہوندن ایویں مانو اپنے گھرے تے رنگ سالی چٹ سالی کرے سن ایہو دور آونے تساں سمجھو ہن قیامت آون والی ہے میرے سونے نبی فرمایا جڑا قیامت قریب تھی سی زنا عام تھی ویسی زنا عام تھی ویسی بنا نکاح دے بال جمن لگ سن پر وہ کثرت تھی ویسی نکاح والے بال تھوڑے ہو سن بنا نکاح دے بال گھنے تھی ویسن اصحاب عرض کیتا یا رسول اللہ اے بنا نکاح دے جو بال جنے سن اے مسلمان ہو سن حضور فرمے سن ہاں مسلمان ہو سن پر کیا کرے سن اپنی زال کو آکھے سن تے کو طلاق دے ول ان کو آن گھر وچ ملے ان کو طلاق دیتی ولان گھر وچ بلائے سن اوہی وچوں بال پہ جنے سن ارے اے تے حرام والے بال تھی گئے جے سال کو تسا طلاق دیتی اے تو ساڈے لیے اجنبی بن گئی اے عورت تیری میں اجنبی غیر عورت بن گئی اب اوہی دے نال بہن اٹھن اے زنا دا ڈوہ جو بال جمسی اے سب حرامی بال پہ جمس سناؤ اج وہ دور آ گیا یہ نہیں ہے یا کون سائیں فرمیندن جڑے ایہو دور آ ونجے پیچھے تساں دیکھ سو تا بیماریاں گھڑیاں تھی سن اے زلزلے گھڑے تھی سن ہاں اج ہے ایہو حال یا کون ہن مہینہ نہیں تھیا جو ترکی وچ زلزلہ آیا ہے ہزاروں مانو مر گئے انیا اوہی دے جنازے کٹھے مسجدوں نے تے بلکہ بے ملک وچ زلزلہ آیا ول ہن اے تیجا دی ہے جو تائیوان وچ زلزلہ آیا ہے تے اوہی وچ ہزاروں مانو مر گئے انیا تے مانو اے اوہی ملبے دے وچوں دبے پے ہاں حضور فرمیندن تے ایو دور آسی جو ہکڑا مانو اپنی زال کو آکھے سی تے تو کما آت میں کھاواں عورت ویسی واپار کرن عورت ویسی دندھا کرن اج یہ وقت آیا ہے کوئی اج ادھی ویندی ہے نوکری کرن ماستریانی بنی ہے دادو کروں گئی تکا ککڑ جلی گئی تکا مورے گچیرے جلی گئی اے مرس ول وچارا کیا کرے سی جو مچھ کو تھک مل مچھ وکڑ پچاڑ تے ہوٹل وچ بیسی جلال دا کلام سناوی ہاں اے مسلمانی ہے ساری اللہ اللہ حضور علیہ الصلوۃ والسلام اج دا نقشہ چٹیا ہے میرے آقا پہ فرمیندے لا یبقا من الاسلام الا اسمہ میری امت تے ایڑا زمانہ آسی سیاتی علی الناس زمان لا یبقا من الاسلام الا اسمہ جو اسلام نہ بچ سی مگر اسلام دا نالا ون بچ
مسلمان سڈے سن نالا مسلمانی والا ہو سی باقی انہاں دے کردار تساں دیکھے سو تے مسلمانی والا لچھن نہ ہو سی حضور فرمیندن یہ دور آوے سی میری امت دے متھوں تساں دے سو کلامہم کا کلام دنیا انہاں دے زبان تے گالیاں ہو سن تے سجو ڈی دنیا کماون دا گالیاں ہو سن خدا رسول دی گال ہی نہ ہو سی وَقِبْلَتُهُمْ نِسَاؤُهُمْ انہاں دے کعبے قبلے زالاں بنی جوے سن جویں کعبے دے گیوں آدمی جھک دے تو مانو اپنی زال دے گوں پہ جھک سن اج یہ دور آیا یا کون اج زال دے گوں باہواں بدھی کھڑا ہے او ابا روندا ودے اما وے چاڑی جے وات دے گرا کھا نپا جوان کیتا اج وہ امر جی جل روندی ودی ہے اوہی دے نال قرب دا الاون نہیں دا آندا اے زال دا مرید بنیا بیٹھا ہے سناؤ اج یہ دور آ گیا یا نہیں حضور فرمیندن ایو دور آوے سی جو صغیرہم فاسقن و کبیرہم کاذبن ننڈی عمر والے فاسق تے فاجر بنی جوے وڈی عمر والے تساں دیکھ سو تو وہ کوڑے بنی جوے کوڑے دا کم کراڑے دا کم کوڑ مارن دو آدمیاں کو لڑاون اتھوں دا جھگڑا اتھے مچاون اج پوڑے دا یو کم تھیا ہے یا نہ میرے محبوب فرمیندن ایڑا دور آوے سی جو الصابر علی دینہی کل قابض علی الجمر جویں ہتھ میں ٹانڈے جھلن دکھیا ہوندے مشکل ہوندے مٹھ میں ٹانڈا جھلن انسان کو ڈاڈی دکھی گال نظر آندی ہے میرے دین تے عمل کرن ایویں دکھیا بنی جوے ہاں اج یہ دور آ گئے اج داڑھی والے تے ٹھٹھولے داڑھی والے تے چتھر رے پٹکے والے تے مذاق میرے بھراؤ اج وہ دور آ گیا جہیں دور دی میرے سونے نبی پیش گوئی اگ کر دیتی ہے ہن سناؤ اے غیب دا علم ہے یا کونی سناؤ ہاں اے ملا پیا اکھیں دے تے نبی کو بھت دے پچھوں دی خبر کو نہیں میرے سونے نبی تاج کو 1500 سال اج دیا خبراں سنا دیتے ہیں علم کو نہیں اللہ استغفر اللہ اللہ استغفر اللہ اللہ استغفر اللہ دائم استغفر اللہ اللہ استغفر اللہ دائم استغفر اللہ اللہ استغفر اللہ دائم استغفر اللہ اللہ استغفر اللہ حضور فرمیندے اے ابو بکر یاد ہے نا ہاں یاد ہے سر گئی گال حضور فرمیندے ابو بکر تو میری نبوت دا معجزہ یا نشانی پیا طلب کریں نہیں میرے نبوت دی سچائی دا معجزہ تے نشانی وہ خواب جے کو خواب تے شام دے ملک وچ ڈٹھا تے ابو بکر میرے آقا دے قدمے تے چر پوندے تے سرکار دے تو کلمہ پڑھ کے مسلمان بن جائے کلمہ پڑھ دے مسلمان بن ویندے عرض کریں دے یا رسول اللہ سنا میں کوئی اجازت دے میں اپنے دین دا اپنے اسلام دا کعبے دے وچ ون اعلان کراں حضور فرمیندے نے ابو بکر انیا او وقت کو نہیں آیا ابو بکر انیا اپنے ایمان کو لکا رکھنا ہے آکھے سے تو سچا نبی اساڈا دین بھی سچا میں کوئی اجازت دے تو میں اپنے دین دا برملا اعلان ون کراں ابو بکر صدیق اکبر اللہ اللہ بیت اللہ شریف وچ آندے مسجد الحرام وچ آندے سارے قریش بڑے بڑے سردار کٹھے تھے بیٹھے تے ابو بکر اعلان پیا کریں دے اے قریش دے سردارو سنو سنو میرا سونا نبی سچا ہے میرے دل بردا دین سچا ہے میرے آقا جی کو پیغام چاہیں میرے دل بردا پیغام سچا ہے اسلام دا پہلا خطیب ابو بکر صدیق اسلام دے بارے میں پہلا خطبہ دیون والا سونا صدیق اکبر
پہلا ایمان آون والا، پہلا مومن بن جن والا آکھو ابو بکر صدیق۔ سبحان اللہ۔ ابو بکر جنا اعلان پیا کریں دے تے او مشرک، او کافر، او دین دے دشمن ناراض تھی ویندن، کوئی پتھر مارن لگدا ہے، کوئی ایذاون لگدا ہے۔ حضرت ابو بکر صدیق کو اتنا مریں دن، اتنا ایذا پہ پہنچیں دن جو ابو بکر بے ہوش تھی زمین تے گر پوندے۔ ابو بکر دا سارا جسم رتو چھان تھی ویندے۔ ابو بکر کو بے ہوشی دے عالم وچ دے عزیز قریب چا بے ہوشی دے عالم میں گھر چا آندن۔ ابو بکر بے ہوش جنا اکھ پہ کھل دیے، ابو بکر نے کیا دیکھے تے اماں جی جلدی گود وچ ستا پے تے اماں کو پہلا سوال ایو پیا کریندے، اماں سنا میرا پنل کتھا ہے؟ ماں نے کلمہ نہیں پڑھیا، وہ نہ مسلمان نہیں بنی، اکھیں دیے بچہ محمد دی یاری تے کو ایڈی تکلیف وچ مبتلا کر چھوڑے، انیا بے تو محمد دی گال پیا پوچھ دئی، آکھے اماں او جی جل اماں اے تے ہکری جان ابو بکر دیے، پر ہزار جانیاں ہوون میں اپنے پنل دے متھو قربان کر چھوڑا۔ اللہ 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 اللہ۔ اماں میں کو سنا میرا دل پر کیڑے حال وچے، ابو بکر دے دل وچ شاید ایہو خیال آہا تے جویں ظالم میں کو ایذا آئے متا میرے پنڈل کو کا تکلیف ہوتی ہوئے، اکھے اماں میں کو اپنا سور یاد کونی، میں کو اپنی تکلیف یاد کونی، اماں سنا میرا دل پر محمد کیڑے حال وچے۔ اکھے بچہ یہ گال نہ پوچھی، ہاں آکھے اماں میرے بیماری دا علاج ہی ہوئے، میرے درد دا دارو ہی ہوئے، میں کو بھی دوا نہ کھواوی، میرا بیا کوئی علاج نہ کری، از سرے بالی نے برخیز نادا طبیب، درد مند عشق را دارو بج دیدار نے۔ اماں میرے درد دا علاج ہی ہوئے جدا میں اپنے دل پر دا دیدار کرے سا، میرے سارے غم درد مکھڑے تے نظر پوندی ہے۔ ابو بکر عرض کریندا یا رسول اللہ ہن میرے سارے دکھ درد دور تھی گئے، اج میرا عید دا دہاڑا تھی گیا جو یار دا دیدار تھی گیا، ملاقات حبیب ساڈی عید ہو گئی، ملاقات حبیب ساڈی عید ہو گئی، ساڈا حج اکبری تیری دید ہو گئی، ساڈا حج اکبری تیری دید ہو گئی، تیرا اچا ہے ناواں تے نہ کوئی پریچاواں، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، ملاقات حبیب ساڈی عید ہو گئی۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اے پروانہ، اے میرے محبوب دا پروانہ، آکھے یا رسول اللہ میں کو ترائے چیزیں ساری دنیا کنو، ساری دنیا وچ جو کچھ ہے میں کو ترائے چیزاں ڈاڈھیاں وندیاں پیاں، ہاں تسا کو نہ کو پوچھے اب دنیا وچوں کیا وندی، آکھے دی پہلوں تے میری ذال وندی ہے نا، پسند اپنی اپنی، ہاں تو اپنی پسند دی گال کرے سی، اللہ اللہ، پر آ ابو بکر کنو پوچھ، او ابو بکر تے کو کیا پیا وندے، آکھے النظر الی وجہ رسول اللہ، اکھیا ابو بکر دیا ہون چہرہ دل پر محمد دا ہوئے، میری اے دید دل پر دے جلوے تے ہوئے تے دیدار تیندا رہے، یہ گل ڈاڈھا وندی اللہ صباحک مردماں بکارو بار رون، بڑا کشان محبت بکوے یار رون، صبح تھیندے ماسٹر ہلیا ونجے اسکول، ڈاکٹر ہلیا ونجے اسپتال، ہاری زمین تے ہلیا ونجے، پر ابو بکر نکل دائے تو سدھا دل پر محمد دی دربار،
اے تھوڑا توجہ کر، جڑے خوش نصیب مدینے پاک دا دیدار کر رہے ہیں اللہ تعالیٰ اسا سب نے کو یا زیارت نصیب فرمائے، اوے ذرا تصور کرن تے جتے میرے سونے حبیب دی ہن مزار انور ہے، میرے محبوب جتے آرامی ہیں، اوہی دے بالکل سامو باب السلام والے طرف حضرت ابو بکر صدیق دا گھر ہے۔ ہاں ابو بکر دے گھر دا دروازہ تے سرکار دے گھر دا دروازہ بالکل آمنے سامنے۔ اج تئی مسجد نبوی جدید تعمیر تھی پر وہ خوخ صدیق اکبر اج تئی موجود ہے۔ تساں ویسو اللہ تعالیٰ تساں کو حاضری نصیب فرماوے۔ تے باب السلام تے باب الرحمت دے وچ میں ترائے دروازے آندن، متھوں لکھیا ہویا ہے ابواب الصدیق، صدیق اکبر دے دروازے، پیچھے وہی دروازے دے اندر دیکھے سو تے یہ بورڈ لگیا پیا ہے ہاذہی خوخت ابو بکر صدیق، سیدنا صدیق اکبر دا گھر ایو۔ حضور فرمیندن میری مسجد نبوی وچ جے کے دروازے کھل دین سب بند کر چھوڑو پر ابو بکر دا دروازہ بند نہ کریا ہوے۔ پیچھے کیا تھیندا ہا جو ڈینہ سجا حضور نال گڈ ہوندا ہا، ابو بکر میرے آقا دی زیارت وچ نال ہوندا ہا، پر جڑا رات تھیندی ہے میرا محبوب اپنی حویلی وچ تشریف فرما تھیندا ہا تا ابو بکر اپنے گھر دے دروازے تے کھڑا ہوندا ہا، نگاہ حضور دے دروازے تے لگی ہوندی ہے تے ساری رات انتظار وچ ہوندا ہا تے کدے میرے محبوب دا دربار کھلسی تے پہلا دیدار میں کری۔ جنے سرکار نکل دے ہن تو پہلا چہرہ ابو بکر دا ہوندا ہا، جے تے سرکار دی نظر پوندی ہے تے اب سرکار دی نظر ابو بکر تے، ابو بکر دی نظر سرکار تے پوندی ہے۔ سبحان اللہ۔ تے اج تائیں ایک گل ذرا غور نال سنو، اج تائیں اودوں سرکار دا گھر ہے جتے ہن سرکار آرامی ہیں تے ہودوں ابو بکر دا گھر ہے، ہن جے کو وچلا حصہ ہے مسجد نبوی شریف دا وڈے وڈے اولیاء وڈے وڈے اہل باطن میں ڈٹھے تو وہیں جاتے بہن پہ، وڈے وڈے صاحبان ہستی جو لوگ اللہ والے میں ڈٹھے تو اتھاں بیٹھے۔ میں پوچھا ہکڑے درویش کنوں، میں آکھیا اے مسجد نبوی تے سجا حرم میں سرکار دی دربار ہے، تساں اتھاں کیوں بہندے ہو اکثر؟ آکھے ایڈو سرکار دی دربار ہے، ایڈو ابو بکر دا گھر ہے جتے ابو بکر کھڑا ہوندا ہا تے ابو بکر دے عشق والی خوشبو عاشقے کو اج بھی آندی ہے، اتھا باندھے ہوں تے سرکار دا فیض مل گئی۔ وہ تڑپ وہ محبت عشق وہ دل والا سوز و گداز اج تئی ہی مقام تے موجود ہے، جڑے کو آل باطن ہوئے محبت والا ہوئے اتھا کھڑا ہو ونجے اتھا رک ونجے تو ابو بکر دے عشق والا جلوہ وہی دے دل وچ پیدا تھی وی۔ سبحان اللہ۔ سرکار فرمیندے ابو بکر بیا تے کو کیا وندے؟ پہلی گل تھی ہا نا، یاد ہے یا وسر گئی؟ ہاں اکھیاں میڈیا ہون چہرہ محبوب دا ہو۔ بی گال اے وندی ہے انفاق مالی علی رسول اللہ ہے، مال میڈا ہوئے دولت میلی ہوئے ہتھے سرکار دے ہوئے خرچ کریں دے رہن، اپنا مال حضور دے متھو قربان کریں دا رہا، یہ گال میں کو ڈاڈھی پسند آئی۔ ابن عساکر وچ حدیث آندی ہے تے جیڑے دیہاڑے تے سیدنا ابو بکر صدیق مسلمان تھیا ہا کلمہ پڑھیا ہس اوہی دی روک رقم 40,000 درہم موجود ہے نا، روک رقم بھی ملکیت دولت وہ اپنی جگہ پر جے کہ روک پیسے گھر وچ بچت رکھے ہن سے وہ 40,000 درہم ہن، پر وہ وقت آیا وہ ٹائم آیا جڑے میرے محبوب فرمایا تے اے صحابیو تسا سب دین دے واسطے چندہ جمع کر۔ عمر آکھے تے ابو بکر ہمیشہ میں کروں اگرا ہوندا ہے، اج ابو بکر کو مل میں مرے۔ عمر کیا کریں دے
جو اپنی ملکیت کو دو حصے کتن ہکڑا حصہ اپنے بچڑے گھر واسطے رکھے ہونے سے باقی ہکڑا حصہ میرے آقا دی خدمت وچ آ دے. سرکار فرمیندے اے عمر میرے کول کیا آندئی گھر کیا رکھا جائیں؟ آکھے یا رسول اللہ ادھ اتھا آندم ادھ بچڑے دے واسطے رکھا جائیں. اصحابی ہر کوئی اپنی اپنی استطاعت دے مطابق چندہ جمع کریندا ویندا ہے. اکڑے ایڑے اصحابی ہیں جنہاں دے گھر کچھ بھی نہ تو انہاں سجی رات مزدوری کیتی اوے مزدوری وچ جے کی کھجور انہاں کو ملی صبح دا اوہ سرکار دی خدمت وچ آندے. پر ہن سبنے دی نظر ابو بکر تے لگی ہوئی ہے. انجا قرآن صدیق اکبر نہیں آیا. اج دیکھی جے ابو بکر کیا پیا آنے اللہ اللہ تھوڑی دیر گزر دیے ابو بکر صدیق جو آندے تا سارے گھر کو بہاری دے گھر دا سارا سامان حضور دی خدمت وچ آنے دے. اپنے بدن تے کوڑ دا لباس ایسے اے اپنی جان دے کپڑے بھی سرکار دی خدمت وچ آن پیش کریں دے. سرکار فرمیندے تے ما ابقیت لأہلک یا ابا بکر. ابو بکر اے تے سنا گھر والے دے واسطے کیا چھوڑا جائیں؟ آکھے ابقیت لہم اللہ ورسولہ. ابقیت لہم اللہ ورسول. اج تے لوگ آکھیں بس اللہ ہی کافی ہے. یہ بھٹے دے لکھ چھوڑے میرے لیے اللہ ہی کافی ہے ایسے لکھ. ہاں آکھیں تساں ون یا رسول اللہ پڑھو اسا دے واسطے اللہ کافی ہے. ابو بکر دا عقیدہ کیا ہے؟ ابو بکر دی سوچ کیا ہے؟ آکھیں میرے واسطے اللہ تے اللہ دا رسول کافی ہے. ہاں تسا صدیق اکبر والا عقیدہ رکھے سو یا کانک اور ملا دا عقیدہ رکھے سناؤ. ہاں صدیق اکبر دا عقیدہ ہے آکھے یا رسول اللہ اپنی دولت تے دنیا سب تیرے قدماں تے نثارے گھر والے دے واسطے اللہ تے اوہدے رسول دا نہ چھوڑا ہے. اے ابو بکر اے تے اون دا لباس پتہ ہے کہ یا رسول اللہ جڑے بدن دے کپڑے ہیں اوہ بھی خدمت وچ حاضر ہیں. ہاں دیا جو بلدہ ہا وہ دیا بھی میرے حضور دی خدمت وچ آن پیش کریں گے. تھوڑی دیر گزری ہے ابو بکر صدیق دی ایک قربانی دے تذکرے ہو رہے ہیں تا حضرت جبرائیل علیہ السلام آوندے کیا دیکھن تا ابو بکر والا اوہ لباس گون والا جبریل دے بدن تے گون دا لباس. سرکار فرمیندے اے جبریل امین اے تیرے نورانی لباس کی دے گئے اے تو گون دا لباس پا جائیں. آکھے یا رسول اللہ میں جبرائیل اکیلے ہی ہو لباس کو نہیں ڈھکیا سارے آسمانے دے ملائکے کو حکم دیتا گیا ہے اے فرشتو اج سب تسا ایویں کرو جو ابو بکر والا لباس پا دے وہ. اے جبریل بلا ہی وقت تو کیوں آیا ہی؟ آکھے یا رسول اللہ میں کو اللہ تعالیٰ موکلیا ہے رب ذوالجلال فرمیندے تا ابو بکر کنوں پوچھو بھراؤ ایڈے توجہ کرو ای گال تے توجہ کرو ہی گال تے توجہ کرو میں تو ساری توجہ منگدا ایڈے توجہ کرو ای نقطے دے جبریل امین آیا ہے عرض کرندا ہے تے میں کو اللہ دی ذات موکلیا ہے ابو بکر کنوں پوچھو تے یا ابا بکر انت انی رادن فی فقرک ھذا ام ساخطن. اے ابو بکر ای مسکینی دے وچ تو اللہ میں اللہ نو راضی ہیں یا نہ؟ دنیا کے دیے اللہ راضی ہوئے اج اللہ پیا فرمین دے اج رب ذوالجلال جبریل کو پیا موکلیں دے اے جبریلا ون ابو بکر کڑو پوچھ تو اللہ نو راضی ہیں یا نہیں؟ دوسرا کی نہیں سمجھیں؟ ہاں
ابو بکر تو اللہ دو راضی ہے یا نہیں جی؟ اے کون پہ پوچھ دے؟ کون پہ پوچھ دے؟ اللہ رب العالمین پہ فرمائیں دے ابو بکر تو میدو راضی ہے یا نہیں؟ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا؟ ہاں؟ اللہ اکبر کبیرہ. جدا حضرت جبرائیل دا ایو پیغام ابو بکر دے کن تے پوندے تے ابو بکر دے اکھاں وچوں گوڑے جاری تھی ویندن، رو کے اکھیں دے انا ان ربی رادن، انا ان ربی رادن، میں اپنے رب نو راضی ہاں راضی ہاں راضی ہاں راضی. سبحان اللہ. ساری دنیا کہندی ہے ربا تو راضی ہو جا، اج رب پیا فرمے دے ابو بکر تو راضی ہو جا. اے مقام کیویں ملیا؟ اے مقام اے درجہ کیویں ملیا؟ جدے ابو بکر میرے دلبر محمد نال یاری لاتی، محبت لاتی، اپنی جان تن من مال دھن دولت سب میرے آقا دے متھو قربان کر دیتس. اج اللہ پیا فرمے دے ابو بکر تو میں رب دے متھو راضی ہے یا ناراضی؟ اللہم صلی علی سیدنا و مولانا محبوبنا محمد وآلہ واصحابہ اجمعین. اللہم صلی علی سیدنا و مولانا محبوبنا محمد وآلہ واصحابہ اجمعین. مسند ابی یعلا دے اندر حدیث پہ آندی ہے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقضی فی مال ابی بکر کما یقضی فی مال نفسی. حضور علیہ الصلوۃ والسلام ابو بکر صدیق دے مال وچ ایویں تصرف کریں دے ہن جویں کوئی بندہ اپنے مال کو خرچ کریں دے. حضور ابو بکر دے مال کو اپنا مال سمجھے ہن. ابو بکر دی یاری، ابو بکر دی محبت دا اے عالم ہا جو اپنی ہر چیز میرے آقا دے متو فدا کر چھوڑی. اللہ استغفر اللہ او منجا مٹھا ہے ابو بکر صدیقہ ہے مجھے دل پر جو عاشق کہیں پروانو آ. عرض کرے تو ان یکون ابنتی تحت رسول اللہ. یا رسول اللہ ٹری گال مکھے اہا بن دیا جو نیانی موجی ہوجے گھوٹ محمد مصطفیٰ. ہائے ہائے پر روایتن میں اچے تھو جڑے مجھے سونے حبیب دنیا تا پردو فرمایو، جڑے مجھے دلبر دنیا تا پردو فرمایو ابو بکر صدیق وہ پروانو جے کو ہک پل یار جی جدائی نہ سہی سگندو ہو. اجو ابو بکر دیوانن اے مستانن وانگر مدینے دے گلیوں میں رہا ٹکندو رہو. اللہ اللہ ابو بکر صدیق زارو قطار روندو آ. مجھا دوستو روایت میں اچے تو تا ابو بکر صدیق کدے شام جے ملک جو کدے مکے جے پاسے جو رستو وٹھی میلن جا میل ہلیو ویندو. اتے ونی دھنارن کھاں بڑن کھاں پچھ دو تو مجھو پنڈل تھے کون ڈٹھو. سجو ڈی وہ رستہ پیچرا دسی شام جو ابو بکر موٹندو ہو پوچھا کدا ابو بکر توا کاڈے ویا ہو چوندو ہو تے انے رستے سا ایکڑے بھیرے پنجے پنڈل کے ویندے ڈٹھو میں اج سمجھو میں متا مجھو محبوب اڈے ویو جے اوے رندائی رستہ اوے راہو ای پیچرا نہاری دو تو تا تے کتے محبوب جو دیدار تھی. مکھے جو کو پنڈل جو دسڑی دیوں مکھے جو کو پنڈل جو مت آیا پھر میں بے وسڑی دیوں مکھے جو کو پنڈل جو
اللہ اللہ حدیث میں چے دو جڑے سونے حبیب دنیا تا پردو فرمایو وا تا ابو بکر دے گھر مجا رات جو گوشت دے بھجن دی بو ایندی ہر رات میں گوشت دے بھجن دی سرحان ایندی کہ مانو پوچھو تو شاید ابو بکر دے گھر میں روز گوشت تو تیار تھے تا جواب ملیو تا اساں دے گھر میں گوشت کتھے اے ابو بکر رات جو حضور دی جدائی میں رو دو انہیں دے جگر جیرن دے بھجن دی بو ایندی ابو بکر ساری رات حضور دے وچھوڑے میں سمدو نہ ہے عشق جو آہوں وی داہوں کڈندو اے انہیں دے اندر مجا یہ درد ہی سوز جا بو نکرندی اللہ اللہ اے ابو بکرا اے مجھے محبوب جو دیوانو آچو اللہ اللہ او مجھا دوستو اے تا ابو بکر صدیق ہو پر روایت میں اندو تا محبوب دی ڈاچی ہوئی جہیں ڈاچی تے مجھا محبوب سواری کندہ جنہیں حبیب دنیا تا پردو فرمایو تا حضور دی ڈاچی مدینے دے گلیون میں رابھاٹ کندی داہوں کندی وتے کیری ملو ہن گلی میں ونجے کیری ملو ہن گلی میں ونجے بی بی خاتون جنت فاطمہ الزہرا آواز سنا تو یہ مجھے بابے دی ڈاچی جو آواز او علی او مجھا گھوٹ علی وجی نہارت سہی بابے دی ڈاچی چھاڑ لائے روئی رہی کہ ماریو تھسے علی دھکو ہیوں دسے اے ڈاچی چھوٹی پیدا ہوں کرے اللہ اللہ حضرت علی سائیں ڈاچی کے وٹی گھر رچے تو خاتون اتھر ڈاچی دے گچی میں باہوں بھاکر وانگر وجی پوچھے تھی او ڈاچی تو چھوٹی روئی تو کہ ماریو کہ ایزایو چھا سبب جو تو روندی وطنیا وہ ڈاچی زبان حال سا روئی پیچوے تو بی بی ماگ مکان ساگیا ہند پر جانب پسان جوئے میں کہ ماریو نہیں کہ ایزایو نہیں پر حضور دی یاد میں رواں تھی جو اج مجھو سوار پنڈل مکھے نظر نہ تھو او پنل پنل کیوں پیسے دے چوری ویا چھڑے مارے ویا مارے ہنت مٹھیا گے او پنل پنل کیوں پیسے دے چوری ویا چھڑے مارے ویا مارے ہنت مٹھیا گے اللہ پر وہ یافور نالے دراز گوش مجھے محبوب جو جیتے حضور سواری کندہ جنہیں سرکار دنیا تا پردو فرمایو تو وہ گڈے محبوب جے جدائی میں مدینے میں داہو کندو روندو پہ ہوتے آخر اکڑے کوہ میں ٹرپوڑ نہیں اتے بیچارو وہ فوت تھی بھی ہوئی او مجھا دوستوں اے جانورن جی بھی مجھے محبوب سان محبت ہوئی جو اللہ ملک جو ایکڑو مانو جے کو پنجے ملک میں تورات پڑھندے پڑھندے مجھے محبوب جی واکھان لکھل ڈٹھیں تورات میں حضور جی سارا ڈٹھیں انہیں کے شوق پیدا تھیوں تو چھونا انہیں دل پر جو دیدار ونی کیا تو منزلوں کندو مفاصلہ تے کندو جنہیں مدینے پاک میں پوتو اتفاق کیڑو تھیو جو ٹیڈی ہتی چکا ہویا مجھے سونے حبیب دنیا تا پردو فرمایو
اے جڑی مل مدینے میں پوتو تے دسے اصحابی بیتاب ہر اکھ ماں لڑک وہندا پیا سامو حضرت سلمان فارسی نظر آیو سے او سونی صورت والا بدھائے او محمد مصطفیٰ تو جیدی تعریف تورات میں لکھلا سلمان یو لفظ بدھن سان دعا کرے ونی کریو ہوا ان کے جواب نہ تھوڑے وری اگتے ودھوا بیو صحابی ڈٹھئی او دا او سونی صورت والا جان بدا بدا او محمد مصطفیٰ تو جیدی تعریف تورات میں لکھلا وہ پروانو بھی رون لگو یہ پوچھندو ونے ہر کو روندو ونے ان کے کو جواب نہ چھوڑے حضرت علی ملس سونی صورت وارا مکھے خدا دے واسطے بدھائے تے صحیح تے راز کیڑو آہے سب روون چھوتا بدھائیو تے صحیح وہ محمد مصطفیٰ کیڑو آ حضرت علی روئی فرمایا دا اجو ٹیوں دہاڑو آ جو دل پر اسا کو دھار تھی ویو روئی چے دو دا بلا انہیں محبوب دی مزار دیکھاریو کو کپڑو محبوب جو دیکھاریو حضور جو پیران مبارکان دو تھا انہیں کے چمندے حضور دے مزار تے بھی کلموں پڑھی چے دو مجھا مولا جے مجھو کلموں تو اٹ قبولا تو مکھے بھی پجے پری اسان ملائے حضور کھا پو ہنے دنیا میں مجھو جیڑو کرو یہ تے کریو کرن سا دم پرواز کی ویسی او مجھا دوستو اے مجھے محبوب جی محبت جا داستان اکڑو اصحابیا پنجے باغ جو مالیا باغ میں گلن جو کیاریوں درست دو کرے پیو کہ مانو اچے بدھائیو سے ادا تو تا پنجے باغ میں پر ہوڑے حلی دست مجھو پری دنیا کا پر دو کرے ویو اصحابی جری ملیو آواز بدھو گاٹو متھے کرے جدو مجھا اللہ ان اکھن سا محبوب جو دیدار ونی کندو اس جے حضور کے پان دے گھرایو تھی تا ہانے ان اکھن سا ماں بے کے دسن بھی نتھو چایا ہانے ان اکھن جی مکھے ضرورت کھانے اکھوں سے دار جیسا پسی پری کے بیڑے کی منہار گھڑوں رسارا سپری اللہ استغفر اللہ دوستو صحیح بخاری میں حدیث تھی اچھے جڑے مجھے محبوبن کی طبیعت ناسازا حضور علیہ السلام جن فرمائن تھا تو ابو بکر کے چو تو مجھے مسلح تے بھی نماز پڑھا کہیں کے چو سبحان اما عائشہ صدیقہ سائن عرض کرو تو یا رسول اللہ ابو بکر تنجو ایڑو عاشقہ دیوانو جو تنجو مسلو خالی بسندو تو ان کے دل صحیح نہ سگندی نماز پڑھائے نہ سگندو مجھا محبوب کہ بے کھچو تو وہ نماز پڑھائے سائیں فرمانتا تھا نا ابو بکر کھچو تو مجھے غلامن کے ابو بکر نماز پڑھائے ان ابا بکر کان یصلی لهم فی وجہ النبی الذی توفى فیہ حتی اذا کان یوم الاثنین حضور فرمایا تھا ابو بکر نماز پڑھائے ابو بکر مسلح تے بیٹھوا نماز پڑھائن لگوا 17 نمازوں ابو بکر صدیق پڑھائیں دراصل سرکار خود فیصلو پیا فرمائیں تو مکھوں بعد میں مجھے مسلح تے کیر بیہندو خلیفہ مجھو کیر تھیندو ہن مسلح جو حقدار کیرا خلیفہ بلا فصل کیرا بنا سندے دے مجھو پیروں خلیفہ آہے تا ابو بکر صدیق 17 نمازوں صدیق اکبر پڑھائیں
سومر جو ॾिहाड़ो थियो आहे उहे निंड पियो ॾे हमरा वो सूमर जे सूमर ते मुझे सोने हबीब दुनिया ता पर्दो था फरमाए अबू बकर मुसले ते आ जमात सिफुन में आ नमाज शुरू आ छा जी नमाज शुरू आ सहाबी नमाज था पढ़न पिया अबू बकर इमाम आ त हैदर करार जमायती आ हाँ